بسم اللہ الرحمن الرحیم۔ کل انبیاء صفاں وچ ساڈا نبی امام سارے انبیاء صفاں وچ ساڈا نبی امام سب انبیاء تو اچا میرے آقا دا مقام سب انبیاء صفاں وچ ساڈا نبی امام سب انبیاء صفاں وچ ساڈا نبی امام سب انبیاء تو اچا میرے آقا دا مقام سب انبیاء صفاں وچ ساڈا نبی امام فلکاں تے جا کے بنیا مہمان سونے رب دا جبریل لین آیا ویلا سی او ادب دا فلکاں تے جا کے بنیا مہمان سونے رب دا جبریل لین آیا ویلا سی او ادب دا سدرات جا کے بنیا سدرات جا کے بنیا سونا اللہ دا مہمان سب انبیاء صفاں وچ ساڈا نبی امام سارے انبیاء صفاں وچ ساڈا نبی امام پتھراں وی کلمہ پڑھیا ابو جہل دی مٹھی وچ پتھراں وی کلمہ پڑھیا ابو جہل دی مٹھی وچ جبریل آوے جاوے سونے دی اس گلی وچ جبریل آوے جاوے سونے دی پاک گلی وچ سلطان نوریاں دا میرے آقا دا غلام سب انبیاء صفاں وچ ساڈا نبی امام ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر واسطے ہے اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرت انتہائی عزت ادب احترام دے لائق بزرگ دوست و عزیز بھائیو آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر جو موضوع بیان کرنا ہے وہ موضوع ہے باپ دی شان والد دی شان میرے پیارے بھائیو والد دی شان دا اندازہ تسی لگایا جے کہ اللہ نے ایک باپ دی کتنی شان بنائی ہے کتنا مقام بنایا ہے کتنا مرتبہ بنایا ہے کہ رب سونے نے اپنے قرآن پاک اندر اے منفرد انداز صرف ایک مقام تے اپنایا ہے بیان کیتا ہے کہ اللہ نے فرمایا میرا شکر کرو تے اپنے ابو تے اپنی امی دا شکر کرو اللہ نے فرمایا میرا شکریہ ادا کرو تے اپنے ابو دا شکریہ ادا کرو ان جتنی بھی خدمت کرنی ہے اپنے والد دی جتنی بھی اطاعت کرنی ہے
اپنے والد دی جتنا بھی مقام بنانا ہے اپنے ابو دا، یہ سب اسی تحت ہونا ہے کہ اسی اپنے ابو دا شکر ادا کرنا ہے۔ سبحان اللہ۔ آئیے ذرا توجہ کیجئے، میرے اور تخاڑ محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کل ایک بندہ آیا۔ حضرت ابو ہریرہ راوی نے بخاری اور مسلم دے اندر ایک حدیث پاک موجود ہے، ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال جاء رجل الى رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قال یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من احق بحسن صحابتی۔ عرض کردہ ایک بندہ آیا، عرض کردہ میرے محبوب مینوں اے دسو میرے اچھے سلوک دا سب تو زیادہ حقدار کون ہے؟ قال امک، آپ نے فرمایا تیری ماں۔ انہیں عرض کی تھی ثم من، دوسرے نمبر تے کون ہے؟ آپ نے فرمایا امک، تیری ماں۔ عرض کردہ حضور تیسرے نمبر تے کون ہے حقدار میرے حسن سلوک دا؟ آپ نے فرمایا امک، تیری ماں۔ چوتھی مرتبہ جدوں اس بندے نے سوال کیتا حضور میرا کون ہے حقدار حسن سلوک دا چوتھے نمبر تے؟ تو آپ نے فرمایا ابو کا، تیرا ابو بھی تیرے حسن سلوک دا حقدار ہے۔ تو قرآن پاک دے اندر جا بجا اور بے شمار مقامات تے جتھے امی دی خدمت کرن دا حکم آیا ہے اتھے ابو دی خدمت کرن دا بھی حکم آیا ہے۔ جتھے امی کولو دعاواں لین دا حکم آیا ہے اتھے ابو کولو دعاواں لین دا بھی حکم آیا ہے۔ جتھے امی دے نال اچھا سلوک کرن دا حکم آیا ہے اتھے ابو دے نال بھی اچھا سلوک کرن دا حکم آیا ہے۔ توجہ کیجئے، اللہ واللہ اللہ، ابو دا مقام، باپ دا مقام، باپ دا مرتبہ سمجھنا ہے۔ اے حدیثہ میرے محبوب پیغمبر دیاں سن دے جاؤ اور تو انہوں پتہ چل دا جائے کہ باپ دا کتنا مقام ہے دین اسلام دے اندر۔ سب تو پہلے نمبر تے حدیث سنو، ابن حبان دے اندر ہے، میرے اور تو خاڑ محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب پیغمبر نے فرمایا لعن اللہ من سب والدیہ۔ اور کائنات دے رہنا لیو، بندہ کسے نو گالی دے دے اللہ لعنت نہیں کردہ، گناہ ہندائے۔ بندہ کسے نو برا بھلا کہہ دے اللہ لعنت نہیں کردہ، گناہ ہندائے۔ لیکن باپ دا انہا شان ہے جس ویلے بندہ ایک باپ نو اپنے ابو نو گالی دین دے اللہ انہا ناراض ہو جاندہ ہے، اللہ اس بندے تے لعنت بھیج دائے۔ اے جناب والا حدیث ہے میرے محبوب پیغمبر دے، فرمایا لعن اللہ من سب والدیہ، جڑا اپنے ابو نو گالی دے گا اللہ دے تے لعنت کرے گا۔ کائنات دے رہنا لیو توجہ کرنا، باپ دی شان سن دے جانا، باپ دا مقام سن دے جانا۔ اللہ واللہ اللہ کائنات دے رہنا لیو اللہ نہ کرے، اگر باپ کولو بیٹا قتل ہو جائے اللہ نہ کرے، اگر باپ کولو بیٹا قتل ہو جائے میں پوچھنا چاہنا علماء کولو پوچھو کیا اس قتل دے بدلے اندر باپ نو قتل کیتا جائے گا؟ نہیں قتل کیتا جائے گا۔ کیوں؟ رب نے باپ دی شان بڑی بنائیے، رب نے باپ دا مقام بڑا بنایا ہے۔ اللہ فرماندے نے میرا بھی شکر کرو تے اپنے ابو دا شکر بھی کرو۔ فرمایا انشکر لہی والی والدیکا الی المسیر۔ اللہ واللہ اللہ غور کرنا، توجہ کرنا، اللہ پاک نے باپ دا کتنا مقام بنایا ہے۔ اللہ نہ کرے اگر کسے بیٹے کولوں باپ قتل ہو جائے تے پوچھو علماء کولوں۔ اللہ پاک دے فضل و کرم نال علماء اس علاقے اندر کثیر تعداد اندر موجود نہیں۔ اللہ اکبر کبیرہ، پوچھو علماء کولوں کہ اگر بیٹا قاتل تے بیٹے قاتل بیٹے نو باپ دی وراثت وچوں حصہ ملے گا یا نہیں ملے گا؟ سارے علماء دا متفقہ فیصلہ ہے اگر بیٹے نے اپنے باپ نو قتل کر دیتا ہے تے باپ دی وراثت دا حقدار ہی نہیں رہ گیا، کیونکہ باپ دی شان بڑی ہے، باپ دا مقام بڑا ہے، باپ دا مرتبہ بڑا
فرمائے۔ آئیے ذرا توجہ کیجئے، اللہ واللہ رب سونے نے اپنے قرآن پاک اندر جدو دنیا دے رشتیاں دا تذکرہ کیتا، جدو دنیا دیاں نسبتاں دا تذکرہ کیتا، جدو دنیا دی محبتاں دا تذکرہ کیتا، تے سب تو پہلے ابو دی محبت دا تذکرہ کیتا۔ اللہ واللہ اللہ فرمایا کل ان کان آباؤکم، کل ان کان آباؤکم، باپ دا نمبر پہلے نمبر تے، باپ دا اللہ پاک نے پہلا نمبر رکھیا، فرمایا کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترزونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ اللہ پاک نے باپ دا پہلا نمبر رکھے ہے، محبتاں دا جدو تذکرہ ہویا ہے، جدو نسبتاں دا تذکرہ ہویا ہے، سبحان اللہ۔ باپ دا مقام ویکھ نہیں تے آ جناب والا تینوں میں رب دے قرآن دے سیر کراواں۔ اللہ پاک دا ایک نبی ہے جدا نام ہے حضرت موسیٰ علیہ السلام۔ سورت کہف، حضرت موسیٰ ایک دن جناب خضر دے کولا جاندے نے، آکے عرض کر دینے اے جناب سونے خضر، اللہ پاک نے جو کچھ تینوں سکھایا ہے او دے وچوں کچھ مینوں بھی سکھا دیو نا۔ حضرت خضر آندے نے میں سکھاتے دیواں توانوں اپنے نال سفر تے لیتے جاواں، مگر تسی صبر نہیں کر سکو گے، تسی بول پاو گے۔ حضرت موسیٰ آندے نے نہیں میں نہیں بولاں گا، میں صبر دا مظاہرہ کراں گا۔ حضرت خضر تے حضرت موسیٰ دا سفر شروع ہو گیا۔ مشہور واقعہ ہے، اللہ واللہ اگے گئے نا، حضرت خضر نے ایک کشتی دا پھٹا توڑ دیتا۔ حضرت موسیٰ فرماندے نے یار تو ایک کی کیتا ہے، ایک کشتی نو توڑ دیتا ہے، عیب دار کر دیتا ہے۔ حضرت خضر آندے نے میں جو کیا سی بولنا نہیں۔ اگے گئے تھے ایک بچہ کھیلن لیا گلی دے اندر، حضرت خضر نے اس بچے دی گردن مروڑ دیتی، اس بچے نو مار دیتا ہے۔ حضرت موسیٰ پھر بول پے یار تو ایک بچے نو قتل کر دیتا۔ حضرت خضر آندے نے تو وعدہ کیتا سی میں بولاں گا نہیں، تو پھر بول پیاویں۔ آ فرماندے نے اچھا میں ہن نہیں بولاں گا۔ اگے گئے نے ایک بستی دے اندر، بستی والیاں کو کھانا طلب کیتا، انہاں نے ضیافت نہیں کیتے، انہاں نے مہمان نوازی نہیں کیتے۔ جدوں اس بستی تو باہر جان لگے نے کہ دیوار ویکھیا، دیوار گردی پئیے۔ حضرت خضر نے اس دیوار نو سدھا کر دیتا، اس دیوار نو تعمیر کر دیتا۔ حضرت موسیٰ پھر بول پے یار ایک تے انہاں نے ساڈی مہمان نوازی نہیں کیتے تے الٹا تسی انہاں دیاں گردیاں دیواراں صحیح پہ کر دیو۔ ہن غور کرنا، توجہ کرنا۔ حضرت خضر آندے نے اے میرے سونے موسیٰ ایتھے ساڈا سفر ختم ہو گیا، ہن آپاں مزید سفر نہیں کر سکدے۔ اللہ نے مینوں اے جو کچھ دتا ہے، اے جو کچھ کیتا ہے میں اللہ دے حکم نال کیتا ہے، اپنی مرضی نال نہیں کیتا۔ ہن سن لے میں کشتی دا پھٹا کیوں توڑیا؟ کیونکہ اگے چل کے ایک بڑا ظالم بادشاہ وے، او جدو ویکھدا نویں کشتی آئی ہے انہاں کولوں بڑا بڑا ٹیکس لیندا سی۔ میں آکھیا کشتی نو داغدار کر دیواں، بیچارے مزدور غریب بیچارے ٹیکس تو بچ جان۔ اللہ واللہ اللہ غور کرنا، توجہ کرنا۔ تے اے میرے سونے خضر تو مینوں اے تے دسنا تو اس بچے نو قتل کیوں کیتا؟ حضرت خضر دس دینے سورت جناب والا کہف، فرمایا فَكَانَ أَبَوَاهُ مُؤْمِنَيْنِ فَخَشِينَا أَن يُرْهِقَهُمَا طُغْيَانًا وَكُفْرًا۔ حضرت خضر آندے نے اے جڑا بچہ ہے نا، اے دے والدین بڑے نیک نے، اے دے والدین بڑے چنگے نے، لیکن مینوں رب نے دسیا اے بچہ بڑا ہو کے اپنے والدین واسطے بدنامی دا باعث بنے گا۔ اے بچہ بڑا ہو کے اپنے والدین نو بڑے دکھ دے گا۔ اے بچہ
بچہ وڈا ہو کے اپنے والدین دے واسطے بڑیاں مصیبتاں کھڑیاں کرے گا۔ اس واسطے رب نے مینوں آکھیا ہے اے میرے سونے خضر میں رب پسند نہیں کردا اے بچہ اپنے ابو نو بڑا ہو کے تنگ کرے، لہذا اس بچے نو ہنے ختم کر دیو۔ اللہ واللہ لہذا کائنات دے رہن والےو میں کہندا ہننا وا آج اگر حضرت خضر دی حکومت ہوئے میرے پاکستان دے اندر، تیرے پاکستان دے اندر، آج اگر حضرت خضر دی حکومت ہوئے آج دے اس دور دے اندر تے کسے بھی نافرمان بچے نو زندہ رہن دا کوئی حق حاصل نہ ہوئے۔ اللہ واللہ جڑا اپنے ابو نو دکھ دیندہ ہے حضرت خضر دی حکومت ہوئے ایک قانون پاس ہو جائے گا، ہر ابو نو دکھ دین والے بیٹے نو قتل کر دیتا جائے، ہر ایسے لڑکے نو پھانسی چڑھا دیتا جائے جڑا اپنے ابو نو دکھ دیندہ ہے۔ اللہ واللہ تے جڑا ماں پیاں دا فرما بردار بنے گا او دے واسطے جناب خضر دا کی قانون ہوئے گا۔ اللہ واللہ حضرت موسیٰ دے نے اچھا تے منو اے دسو جڑی دیوار گردی پئی سی انہوں تُسی صدہ کیوں کیتا ہے؟ تے حضرت خضر آندے نے وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ وَكَانَ تَحْتَهُ كَنْزٌ لَهُمَا وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا۔ اے میرے سونے موسیٰ سلندر گل لے وے انہاں دا ابو بڑا نیک سی، اے دو یتیم بچیاں دا خزانہ دیوار دے تھلے چھپیا ہویا ہے، انہاں دا ابو بڑا نیک سی، انہاں دا ابو بڑا صالح سی، انہاں دا ابو بڑا اللہ والا سی۔ رب نے مینوں آکھیا ہے کیونکہ میرا بندہ بڑا نیک سی لہذا اس میرے بندے دے بیٹے بڑے ہو کے پریشان نہ ہون۔ اے میرے سونے خضر اے دیوار گر گئی تے خزانہ کوئی ہور لے جاوے گا، اس واسطے نیک بچیاں دی اولاد دا خزانہ محفوظ رکھن دے اللہ نے ڈیوٹی میں خضر دی لگا دیتی ہے۔ کائنات دے رہنا لیو اگر بیٹا نہ فرمان ہوئے ان دنیا تے رہن دا حق کوئی نہیں، تے جے اگر ابو نیک ہوئے تے او دے بیٹیاں دیاں خدمتاں اللہ دا سونا بندہ خضر پیا کردائے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آئیے ذرا توجہ کیجئے باپ دا مقام سن لو کائنات دے رہنا لیو۔ اللہ اکبر کبیرہ رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا وَصَاحِبْهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا۔ اچھے طریقے دے نال باپ نال پیش ہونا ہے، ایک قرآن دا فیصلہ ہے، اچھے طریقے نال باپ دی خدمت کرنی ہے، ایک قرآن دا فیصلہ ہے۔ اور کائنات دے رہنا لیو اگر تینوں باپ آواز مارے او دی آواز دے لبیک کہنا ہے، باپ دی شان بڑی ہے۔ اگر ابو تیرے کل کھانا طلب کرے انہوں موقع تے کھانا دینا ہے، باپ دی شان بڑی ہے۔ اگر ابو تیرے کل کپڑیاں دا تقاضا کرے انہوں اچھے کپڑے پہنونے نے، کیونکہ ابو دی شان بڑی ہے۔ جس ویلے اپنے ابو نال گل کرنی ہووے تے کیویں گل کرنی ہے، آہستہ گل کرنی ہے، اپنے ابو دی آواز نالوں اونچا بولنا نہیں ہے بولنا، اپنے ابو دی آواز نال اونچی گل نہیں کرنی۔ سبحان اللہ۔ ابو دی اب جناب والا شان بڑھائے اللہ اکبر کبیرہ۔ اس طرح جدوں اپنے ابو نو پکارنا ہووے تے نام لے کے نہیں پکارنا، جدوں اپنے ابو نو مخاطب کرنا ہووے تے نام لے کے مخاطب نہیں کرنا، جدوں تیرا ابو تینوں کسے چیز دا حکم دے وے فوراً ہی او دا حکم مننا ہے، جدوں ابو تینوں آواز مارے فوراً لبیک کہنا ہے، جدوں اپنے ابو نال گل کرنی ہے بڑی نرمی نال کرنی ہے، جدوں اپنے ابو دے نال سفر کرنا ہووے تے اپنے ابو دے پیچھے پیچھے چلنا ہے۔
اپنے ابو دے اگے نہیں چلنا، اپنے ابو دے پیچھے پیچھے چلنا ہے، اپنے باپ دے پیچھے پیچھے چلنا ہے۔ اتنا مقام بنایا رب نے تیرے ابو دا۔ اللہ اللہ دنیا تے رہندیاں ہویاں جڑی چیز تو اپنے واسطے پسند کریں اوہی چیز تو اپنے ابو واسطے پسند کیتے کر۔ اللہ اللہ کائنات دے رہنا لیو نالے گھر رہندیاں ہویاں اپنے ابو واسطے دعاواں کریا کر۔ تیرا ابو زندہ ہے تاویں دعاواں کر، تیرا ابو فوت ہو گیا ہے تاویں دعاواں کر۔ اللہ اللہ صحابہ کرام دے وچوں کئی صحابہ کرام توے بات مرویے۔ صحابہ کرام فرماندے نے اگر تیرے گھر دے اندر مشکلاں نے، اگر تیرے گھر دے اندر سختیاں نے، اگر تیرے گھر دے اندر پریشانیاں نے، تو بڑے ہیلے ازما لینے، تیریاں سختیاں دور نہیں ہو رہیاں، تیرے گھر دیاں پریشانیاں دور نہیں ہو رہیاں۔ تے صحابہ کہندے نے ایک نسخہ ساڑھے کلو لے لے، او نسخہ تو ازما لے، تیرے گھر دیاں پریشانیاں رب دور کر دے گا۔ صحابہ کرام نے دسے اللہ دیا بندیا اگر تیرے گھر دے اندر مصیبتاں نے آ کے ڈیرے لا لینے تو اور کچھ بھی نہ کر، تو دن راتی اپنے ابو واسطے دعاواں کرنیاں شروع کر دے، تو اپنے ابو لئی رب کولوں دعاواں منگنیاں شروع کر دے۔ اپنے ابو دے حق دعاواں تو کرے گا، تیریاں ساریاں پریشانیاں رب دور کر دے گا۔ اللہ اللہ ابو دا مقام کتنا ہے، باپ دا مقام کتنا ہے۔ رب دا قرآن سچا میاں، رب دا قرآن سچا فرمایا انشکر لے میرا بھی شکریہ ادا کر، والی والدی کا اپنے ابو دا شکر بھی ادا کر، اپنی امی دا شکر بھی ادا کر۔ الی المصیر اللہ واللہ یاد رکھ لے اگر تو اپنے ابو دیاں خدمتاں نہ کیتیاں یاد رکھ لے، اگر تو اپنے ابو نو تنگ کیتا الی المصیر پھر آخر کر لوٹ کے تو میرے کلی آنا ہے، میں رب دنیا تے بھی بدلے لے لینا وا اس بندے کل جڑا باپ دا گستاخ ہوندا ہے اور لوٹ کے تے میرے کلی آنا ہے، میں رب قیامت والے دن بھی چن چن کے بدلے لواں گا اس بندے کولوں جڑا محض اللہ دنیا تے رہ کے اے لفظ بولدا سی کہندا سی ابا تو تے ہن بڈڑا ہو گیا ہے، تینوں کی پتہ دنیا داری دا، تینوں کی پتہ رشتے داریاں دا، تینوں کی پتہ قرابتاں دا، تینوں کی پتہ محض اللہ کاروبار دا، تینوں کی پتہ لین دین دا، تینوں کی پتہ تعلق کی ہوندا ہے۔ اللہ اکبر کبیرہ بڈڑیا چپ کر جا، ہن تو چپ کر کے بیٹھا رہیا کر، ایویں گلاں نہ کریا کر۔ جڑے ایسے لوگ کی ہوندے نے اللہ انہاں نو دنیا تے بھی ذلیل کر دے تے کل قیامت والے دن بھی اللہ فرماندے نے وا الی المصیر جدوں میرے کو لوٹ کے آن گے نا میرا باپے انہاں کو بدلے لے لواں گا۔ اللہ اللہ باپ دا جناب والا اے مقام سن لو جناب والا میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے فرمایا 3 قسم دے بندے جنت اندر جا نہیں سکدے، او کیڑے کیڑے بندے نے فرمایا ثلاثۃ لا يدخلون الجنہ 3 بندے جنت اندر نہیں جا سکتے، اونا وچوں ایک بندہ ہے الدیوس جڑا گھر دے اندر بے حیائی ویکھ دے، جڑا گھر دے اندر بے حیائی رب دی نافرمانی ویکھ دے، جڑا گھر دے اندر فحاشی ویکھ دا پہ آئے، اولاد دے اندر فحاشی آ گئی، بیوی بچے اندر اریانی آ گئے، لیکن یہ چپ کر کے بیٹھے چپ کر کے پھر دے ٹس تو مس نہیں ہوندا، اے اپنی بیوی بچیاں نو سمجھاؤندہ نہیں ہے، اے اپنی اولاد نو سمجھاؤندہ نہیں، ایسا بندہ بھی جنت اندر داخل نہیں ہو سکتا۔ دوسرے نمبر تے الرجلہ ایسی عورت جنت وچ نہیں جائے گی جڑی عورت مردان دی مشابت اختیار کر دیئے، اور تیسرے نمبر تے میرے محبوب پیغمبر نے فرمایا
الیاکلی والدیہ جڑا نافرمان جڑا بد نصیب بندہ اپنے ابو دا نافرمان ہوئے گا اپنی امی دا نافرمان ہوئے گا ایسا بندہ بھی جنت اندر کدی نہیں جا سکتا لہذا ڈر جو ابو دی نافرمانی تو اپنے باپ دی گستاخی تو بچ جاؤ رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا انشکر لی والی والدیکا الی المصیر اللہ پاک نے ابو دا کتنا مقام بنایا ہے حضرت معاذ بن جبل کو پوچھو رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے محبوب پیغمبر نے جس ویلے میں نو یمن والے روانہ کیتا تے میرے محبوب پیغمبر نے میں نو 10 وصیتاں کیتیاں اونا وچوں ایک وصیت سی رب نال شرک نہیں کرنا اونا 10 وصیتاں وچوں ایک وصیت آمینہ دلال نے میں نو کیتے اے معاذ بن جبل اگر ایک والد اگر ایک باپ اپنے بیٹے نوے کہہ دے وے اے میرے پتر اپنی بیوی بھی جنگل اندر چھوڑیا اپنا بچہ بھی جنگل اندر چھوڑیا اپنے گھر دا سارا سامان بھی صحرا اندر چھوڑیا اے میرے پیارے معاذ تے پتر نو چاہی دائے اگوں دوجی گل نہ کرے جویں ابو نے آکھیا ہوئے من لوے کیونکہ اللہ پاک نے ابو دی رضا اندر اپنی رضا رکھیے ابو راضیے تے رب راضیے باپ راضیے تے رب راضیے اللہ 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 جنہ تے باپ راضی ہونا تے رب کیویں راضی ہندائے اللہ اکبر کبیرہ اے سورت یوسف نو پڑھ کے ویکھو نا اللہ پاک نے اپنے قرآن پاک اندر اس سورت دے اندر ایک سونے نبی دا ذکر کیتا ہے جدا نام ہے سونا یوسف علیہ السلام چھوٹی جی عمرے تے چھوٹی جی عمر دے اندرے اپنے ابو دا بڑا فرما بردارے اپنے ابو دی بڑی گل مندائے اپنے ابو جناب یعقوب دے ہر گل تیس گردن چکا لیندائے اللہ اللہ دوجے پائی کہندے نے ابو جی یوسف نال پیار کیوں نہ کر دے ہو تے حضرت یعقوب کہندے نے اے میں نو پیارا تاں لگ دائے انو میں جیڑی بھی گل آکھاں اے فوراں میری گل مندائے ایک دن حضرت یوسف نے اپنے ابو نو آکے ابو جی میں نو خواب آیا ہے ایسا اس طرح 11 ستارے تے چن میں نو سجدہ پہ کر دینے میرے اگے چھکے ہوئے نے میں قربان جاواں حضرت یعقوب آندے نے اے میرے سونے یوسف اپنے پراوانو اے خواب نہ دسیں اللہ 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 او پراوان دا پراوان نال حسد ہو سکدا ہے او دوست دا دوست نال حسد ہو سکدا ہے ایکو باپ دی ایسی ہستی ہے جڑی پتر نال حسد نہیں کر دی بلکہ باپ تے کہندا ہے اللہ کرے میرے بیٹے دا بلند ستارہ ہوئے اللہ کرے میرے بیٹے دا عروج بلند ہوئے اللہ اکبر کبیرہ حضرت یعقوب آندے نے اپنے پراوانو خواب نہ دسیں میں قربان جاواں اس دن تو حضرت یوسف نے اپنے ابو دا سبق پلے بن لیا مارا تے کھا لیاں پر اپنے پائیاں نو خواب نہیں دسیا کھو اندر تے چلے گئے سکے پراواں نے سٹ دیتا پر اپنے پراواں نو خواب نہیں دسیا ایسے موقعاں تے بندے دے دل اندر گل آ جاندی ہے کہ میں پچھلی گل دساں میں اپنے ابو دا حوالہ دیواں ہو سکتا ہے میں ظلم تو بچ جاواں ہو سکتا ہے میں مصیبت تو بچ جاواں ہو سکتا ہے میرے بھائیاں دے دل اندر رحم آ جاوے ایسے خیال آئے ہونگے مگر خواب اپنے پراوانوں کیوں نہیں دسیا کیونکہ ابو نے منع کر دیتا سے کیونکہ ابو نے روک دیتا سے حضرت یوسف کھو اندر چلے گئے حتیٰ کہ وکدے وکاندے اللہ اللہ مصر دے اندر چلے گئے عزیز مصر دے کول پہنچ گئے لیکن جناب یوسف نے اپنا خواب ابو دے کہنتے کسے نو نہیں دسیا
او میاں جڑا باپ دا فرما بردار ہندائے بے شک تھوڑے دنہ واسطے بے شک عارضی طورتے انہوں مشکلان آوی جامن پر ربی انہوں مشکلان وچوں نکال لندائے جڑا اپنے ابو دا فرما بردار ہوئے او میاں او دیتے صدا دنی کو جے نہیں رہندے او دیتے صدا غربتاں نہیں رہندیاں جڑا اپنے ابو دی گل مندائے اللہ انہوں بڑے بھاگ لندائے ان ویکھ لو کیڑیاں مشکلانے جڑیاں سونے یوسف دے نہیں آئیاں لیکن میں قربان جاواں اپنے ابو دا فرما بردار سے ایک دن آیا اللہ نے مصر دا بادشاہ بنا دیتا اللہ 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 میں قربان جاواں تے جدو مصر دا بادشاہ بن گیا بھائی جناب والا اناج لین آئے دانے لین آئے آٹا لین آئے پھر بھی پرامانو خواب نہیں دسیا اللہ اللہ بالآخر حضرت یوسف علیہ السلام نے اپنے ابو نو بلایا اپنے ویرانو بلایا اللہ اللہ جو کر کے حضرت یوسف تخت دے اتے بیٹھے ہوئے نے میں قربان جاواں حضرت یوسف نے جیڑا اپنا سٹیٹس سی اوہی سٹیٹس اپنے ابو دا بھی پورا کیتا اللہ اللہ رب دا قرآن گوائیاں دے رہے آئے ساری کائنات تھلے بیٹھی سی حضرت یوسف نے اپنے ابو نو اپنے نال تخت بٹھا کے ثابت کر دیتا اے نوجوانا جے ہو جی کوٹھی تیری ہے کوشش کرے ہو جی کوٹھی تیرے ابو دی ہوئے جے ہو جی گڑی تیرے کولے کوشش کر اے ہو جی گڑی تیرے ابو کل بھی ہوئے جے ہو جا سٹیٹس تیرا اے کوشش کر اے ہو جا سٹیٹس تیرے ابو دا ہوئے جے ہو جے کپڑے تیرے کل نے کوشش کر اے ہو جے کپڑے تیرے ابو پہنے ہون جے ہو جے تو کھانائے او ہو جے تیرا ابو کھاوے مگر آئے افسوس اے نا گناہ گار رکھیاں نے بیکھے آئے پتر تے کاٹن دے کپڑے پا کے پھر دائے مگر ابو دے پھٹے پرانے کپڑے نے اللہ واللہ اور پتر تے اپنے دوستان دیا محفلائیں اندر بیٹھائے مگر ابو نو سردی لگ دی پئیے بازار دے اندر بیٹھائے انہوں سہارا دے کے اللہ واللہ بستر تک لے جان والا بیٹا جڑائے نا او خود عیاشیاں پہ کر دائے اور یاد رکھو جڑا بیٹا اپنے ابو دا نا فرمان بن جائے گا اللہ نہ کرے ایسے بندے نو پھر رب دنیا تے بھی ذلیل کر دائے اور آخرت والے دن بھی اللہ ذلیل کر کے رکھ دے گا اللہ اللہ ایک بندہ میرے محبوب پیغمبر کو لایا توجہ کرے آجائے میرے اور تو خاڑے محبوب پیغمبر جناب محمد پیار محبت نہ لوچی درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دی خدمت اندر حاضر ہویا میرے محبوب پیغمبر دا چہرہ ویکھیا تے چہرہ ویکھ دائی رہ گیا کیوں بیٹا جو عمر دا سے اللہ اللہ حضرت عمر دا بیٹا حضرت عبداللہ او خود بیان کر دینے میں محبوب پیغمبر کل گیا تے میں نوینج لگ دا جناب عبداللہ کہندے ہونگے او تیرا سونا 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 چہرہ تیری سونی پاک پیشانی تیرا سونا سونا مکھڑا تیری سونی پاک پیشانی میں ڈھونڈیا عالم سارا میں ڈھونڈیا عالم سارا میں ڈھونڈیا عالم سارا نہیں تیرا کوئی ثانی تیرا سونا سونا چہرہ تیری سونی پاک پیشانی تیرا سونا سونا چہرہ تیری سونی پاک پیشانی میں ڈھونڈیا عالم سارا میں ڈھونڈیا عالم سارا نہیں تیرا کوئی ثانی تیرا سونا سونا چہرہ تیری سونی پاک پیشانی اور حضرت عبداللہ کہندے ہونگے جیڑا نوریاں دا سلطانے تیرے در دایو
دربانے جیڑا نوریاں دا سلطانے تیرے در دایو دربانے تیرے قدمہ دی تلیاں چما تیرے قدمہ دی تلیاں چما ہر مومن دا ارمانے تیرا سونا سونا مکھڑا تیری سونی پاک پشانے میں ڈھونڈی عالم سارا میں ڈھونڈی عالم سارا نہیں تیرا ملے آسانی تیرا سونا سونا چہرہ اللہ اللہ اور حضرت عبداللہ کہندے ہونگے تیرے حسن دے یتے ہندہ پیا یوسف بھی قربانے تیرے حسن دے یتے ہندہ پیا یوسف بھی قربانے تیرے حسن دے یتے ہندہ پیا یوسف بھی قربانے تیرے پاک اخلاق دے اندر تیرے پاک اخلاق دے اندر ہویا نازل کل قرآنے تیرے پاک اخلاق دے اندر ہویا نازل کل قرآنے تیرا سونا سونا مکھڑا تیری سونی پاک پشانی تیرا سونا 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 مکھڑا تیری سونی پاک پشانی میں ڈھونڈیا عالم سارا میں ڈھونڈیا ہے جگ سارا نہیں ملیا تیرا سانی کہہ دو سبحان اللہ اللہ حضرت عبداللہ کے عرض کر دینے سونے ہوں میرے ابو نے ایک مینو ایسا حکم دیتا ہے جڑا حکم جڑا کام کرنو میرا دل نہیں کردہ دسو میں اپنے ابو دی گل مننا یا نہ مننا تے میں قربان جاواں میرے محبوب پیغمبر نے فرمایا ہے میرے عبداللہ الوالد اوسط ابواب الجنہ رب سونے نے باپ نو جنت دا درمیانی دروازہ بنا چھڑے آئے ہن تیرا دل کر دے تے اس دروازے دی حفاظت کر لے تیرا دل کر دے تے اس دروازے نو ضائع کر لے اللہ واللہ اللہ ایمان والیا جامعہ مسجد مرد غیور نمازیا ادھر میرے ول ویکھنا ادھر میرے ول توجہ کرنا رب نے ایک باپ دی کنی شان بنائی ہے مسلم شریف دی حدیث تو اندازہ لا لے اللہ واللہ رب نے جنت دے 8 دروازے بنائے لے کسے دروازے دا نام باب الریان رکھے آئے کسے دروازے دا نام باب السلام رکھے آئے کسے دروازے دا نام باب الصلاة رکھے آئے کسے دروازے دا نام باب الجہاد رکھے آئے کسے دروازے دا نام میرے محبوب پیغمبر نے فرمایا رب نے رکھے لا حول ولا قوت الا باللہ کسے دروازے دا نام باب الحج رکھے آئے تے جنت دے 8 دروازیاں وچوں ایک دروازے دا نام رب نے باب الوالد رکھے آئے اللہ واللہ اللہ غور کرنا توجہ کرنا او میاں باپ دی کی شانے باپ دا کی مقامے میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مسلم شریف دی حدیث پاکے میرے محبوب پیغمبر نے فرمایا من ابر البر میرے محبوب پیغمبر نے فرمایا سب تو بڑی نیکی وے اللہ دے محبوب پیغمبر جی کیڑی نیکی آپ نے فرمایا صلۃ الرجل اہل ود بیہ سب تو بڑی نیکی وے کہ بندہ اپنے ابو دے دوست نال بھی اچھا سلوک کرے اللہ واللہ اللہ اور باپ نال تے اچھا سلوک کرنا ہی کرنا ہے جڑا بندہ اپنے باپ دے دوست نال بھی اچھا سلوک کر دے سمجھو نے سب تو بڑی نیکی کمالے ایک مرتبہ حضرت عبداللہ بن دینار فرمان دے لے میں جا رہے ہیں ساں سنے حضرت عبداللہ بن عمر دینال جا رہے ہیں ساں مکے دے کس رستے اندر جا رہے ہیں ساں اگو ایک دیہاتی آ گیا جس ویلے اس دیہاتی نو حضرت عبداللہ بن عمر نے ویکھے آئے حضرت عبداللہ بن عمر اپنی سواری تو اتر جان دے لے
او سواری اس دیہاتی نو دے دیندے نے حتیٰ کہ حضرت عبداللہ ابن عمر انہوں چکن سلام کر دینے السلام علیکم سلام بھی کیتا ہے سواری بھی دے دیتی ہے حتیٰ کہ عبداللہ ابن عمر نے اپنے سر دی پگڑی اتار کے اس دیہاتی نو پہنا دیتی ہے حضرت عبداللہ بن دینار فرماندے نے میں آکھیا حضرت جی اے دیہاتی لوگ نے انہوں تے تھوڑا بہت دے دیو اے راضی ہو جاندے نے اتنی یہ دی خدمت دا اہتمام تسا کیوں کیتا ہے اے دے اتنے جناب والا عزت اکرام دا انتظام تسی کیوں کیتا ہے تے حضرت عبداللہ ابن عمر رو کے آندے نے او میرے یارا تو نہیں جاندہ اے عام دیاتی نہیں یہ تے میرے ابو دا دوست تے یارے اللہ واللہ سونے نبی نے فرمایا جیڑا اپنے ابو دے دوست نال اچھا سلوک کرے گا رب یو دیتے راضی ہو جائے گا نوجوانہ اپنے ابو نالی اچھا سلوک کریا کر اور اپنے ابو دے دوستان نال بھی اچھا سلوک کریا کر اللہ واللہ اللہ تجھے اپنے ابو دے نال تسی اچھا سلوک نہیں کرو گے کل قیامت دا دن ہوئے گا رب نظر رحمت نال نہیں ویکھے گا میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے فرمایا تین بندے ایسے نے قیامت والے دن اللہ پاک و نولے نظر رحمت نل ویکھنا ہی کوئی نہیں او کیڑے کیڑے بندے نے او نویچو ایک بندہ ہوئے المدمن الخمر جڑا بندہ دیمی شرابی ہے جڑا بندہ شراب نہیں چھوڑ رہا شراب پیندہ ہے اور مسلسل ہمیشہ پیندہ ہے توبہ نہیں کردہ جڑا بندہ بغیر توبہ دے شرابی مر گیا کل قیامت دا دن ہوئے گا اللہ نظر رحمت نل نہیں ویکھے گا اور دوسرا بندہ میرے محبوب پیغمبر نے فرمایا والمنان جڑا نیکی کر کے پھر بندے نو تانا مار دا اس نیکی دا جڑا احسان کر کے پھر احسان جت لوندا ہے اللہ واللہ اللہ جدے اتے نیکی کیتی ہوئے بندہ انہوں تانا مارے کہ میں تے تیرے نال فلانے کی کیتی سی میرے محبوب پیغمبر فرماندے نے ایسے بندے نمی اللہ نظر رحمت نہیں ویکھے گا اور تیسرا بندہ اللہ کلی والدیہی جڑا بندہ اپنے ابو دا نا فرمان ہوئے گا جڑا بندہ اپنے باپ دا نا فرمان ہوئے گا ایسے بندے نو میرے محبوب پیغمبر نے فرمایا اللہ سونا نظر رحمت نہیں ویکھے گا رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا انشکر لی والی والدیکا الی المسیر اللہ فرماندے نے اپنے ابو نہ دیا نہ فرمانیاں نہ کرو بلکہ اپنے ابو دا شکریہ ادا کرو او دیاں خدمتاں کر کے او دی بات مان کے او دا دل راضی کر کے او دیاں یکھاں ٹھنڈیاں کر کے اللہ واللہ اللہ اگر ابو زندہ ہے تاوی او دے واسطے دعاواں کرو اگر ابو فوت ہو گیا ہے تاوی او دے واسطے دعاواں کرو تے جیڑا بندہ اپنے ابو دی نافرمانی کر دے او دے بارے میرے محبوب پیغمبر نے پتہ کی فرمایا ایک دن میرے محبوب پیغمبر نے فرمایا حال انبیکم بی اکبر الکبائر اے میرے صحابہ کیا میں تو انو سب تو بڑا گناہ نہ دساں صحابہ از کر دینے اے میرے محبوب پیغمبر جی ضرور دسو سب تو بڑا گناہ کیڑائے تے میرے محبوب پیغمبر نے فرمایا سب تو بڑا گناہ وے کہ بندہ اپنے باپ دی بے ادبی کرے کہ بندہ اپنے باپ دی نافرمانی کرے بندہ اپنے باپ دی حکم عدولی کرے نانا کائن حاضر ہے نالے آخری گل سن لو جامعہ مسجد عمر دے گجور دوستا جیڑا بیٹا نافرمان کھندائے او دے اتے ساری کائنات قیامت تک لانتاں کر دیئے ویکھو نا اللہ دے نبی نو نے آکھیا سے اے میرے بیٹے
آ جا میرے نال کشتی اندر بیٹھ جا رب تینوں بچا لوے گا اپنے نبی تے اپنے ابو دی گل چھوڑ کے انہیں پہاڑ تے اعتماد کیتا انہیں پہاڑی تے بھروسہ تے توکل کیتا اے کہندا مینوں پہاڑ سیلاب کولوں بچا لوے گا انہیں اپنے ابو دی گل نہ منی اے جب تک قرآن باقی رہے گا انہیں دیر تک لوکی او دے کول نفرت کر دے رہن گے تے ایک فرما بردار بیٹا انہیں اپنے ابو دی گل منی قیامت تک لوکی شاباش دے دے رہن گے او دے اتے رحمتاں دیاں دعاواں کر دے رہن گے او کیڑا بیٹا ہے او تے او فرما بردار بیٹا ہے جنوں اسماعیل کہندے نے جنوں ذبیح اللہ کہندے نے سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی اور کائنات رہنا لیو جدوں ابو نے آکھیا پتر تیار ہو جا میں تینوں ذبح کرن لگا میں تیری گردن پہ چھری چلان لگا تے بیٹا اسماعیل ورگا ہوئے ایک لمحے تو پہلے آکھیا اے میرے ابو جی تفعل ما تمر جے رب دا یہ میاں ڈرتے میں تیاراں جے رب دائمی یا ڈرے تے ابو جی میں تیار ہے اس واسطے اے مسئلہ ہے کہ رب دی نافرمانی نہ ہوئے اگر رب دی نافرمانی ہوئے تے پھر ابو دی بھی گل نہیں مننی ہاں دین دے اندر رہ کے شریعت دے اندر رہ کے جائز مسئلے دے اندر تیرا ابو جو بھی تیرے کل تقاضا کرے تو دی گل مننی ہے یہ یقین نہ آوے تے وہ واقعہ سن لے میرے محبوب پیغمبر کو ایک بندہ آیا اللہ کو اللہ آکے عرض کر دے میرے محبوب پیغمبر جی اللہ کو اللہ میرے مال وچو میرے ابو دا جدوں دل کر دے وہ پیسے لے لیندے مال لے لیندے منو پوچھدا بھی نہیں ہے میرے محبوب پیغمبر نے فرمایا اے دے ابو نو بلایا جائے جس ویلے اس نوجوان دا ابو آ گیا میرے محبوب پیغمبر نے فرمایا اللہ والے تو اپنے بیٹے دے مال وچوں کیوں اس طرح مال لے لینا ہے حالانکہ مسئلے ذاتے میرے نبی نو پہلے ہی پتہ ہے لیکن میرے نبی ساری کائنات دے اتے ایک جناب والا حجت قائم کرنا چاندے سن اے بابا یارے آئے اے بزرگ یارے آئے تے انجمون دے اندر کچھ جملے پڑھدارے آئے حالے اے میرے نبی کل پہنچ آئیے تے ادھر جناب جبریل بھی پہنچ گئے اللہ کو اللہ آکے عرض کر دینے سونے ہو اس بابے نو پوچھو اے اپنے منہ دے اندر کیڑیاں گلاں پیا کردہ سے میرے نبی نے فرمایا اے بزرگا دسنا اے تو کی اپنے منہ دے اندر گلاں پیا کردہ سے انہیں جناب والا کھیا عرض کردہ سونے ہو میں شیر پیا پڑھدہ ساں میرے آقا فرماندے نے شیر سانوں بھی سنا دے انہیں شیر پڑھے اللہ دی قسمے میرے نبی بھی رون لگ پہ تے صحابہ بھی رون لگ پہ انہا شیران دا ترجمہ مختصرے بن دے وہ کہہ رہا سی بیٹے آج تو بڑا سیانہ ہو گیا ہے آج تو بڑا دنا ہو گیا ہے آج تو کہنا ہے میرا بال ہے آج تو کہنا ہے میریاں دولتانے آج تو کہنا ہے میری سوچے او ویلا یاد کر جدوں تو چھوٹا جیا ہندہ سے او ویلا یاد کر جدوں تو معصوم ہندہ سے تو توپتے پیرو ننگیاں ٹردہ سے میں پاج کے تینوں جتی پہنا دیندہ سام جے تینوں ٹھنڈ لگ دی سی میں پاج کے تیرے اتے کمبل یوڑا دیندہ سام آج تو کہنا ہے میں بڑا سیانہ ہو گیا او ویلا یاد کر جدو سفر تے ہندے سا تیری امی بھی تیرے نال نہیں سی ہندی اللہ کو اللہ تو پیشاب کر دیندہ سام تے تینوں صاف میں اپنے نہ ہتھا نل کر دارے آواں او ویلا یاد
یاد کر بیٹے جدوں تو کچھ منگ نہیں سے سکدا میں بن منگیوں تیریاں ضرورتاں پوریاں کیتیاں آج تو بڑا سیانا ہو گیا ہے آج تو کہنا ہے میرا مال ہے میرا مال ہے میرے نبی رو پہندے نے میرے نبی فرماندے نے ہے میرے یارا اے شعر دوبارہ سنا دے انہیں دوبارہ سنائے نے میرے نبی نے فرمایا خبردار نوجوانا آج تو بعد ایسا تقاضا نہ کری اللہ دی قسمیں تم ہی اپنے باپ دائیں تے تیرا سارا مال بھی تیرے باپ دائے جتھے دل کرے تیرا ابو تیرے مال نو تقسیم کر سکتا ہے ہاں جی جتھے دل کرے خرچ کر سکتا ہے اللہ کے دعا کرو اللہ سنو سارے آنو صحیح معنیاں دے اندر ماں باپ دی عزت تکریم احترام کرن دی توفیق عطا فرمائے جنہ دے ماں باپ زندہ نے اللہ صحت والیاں نیکی والیاں لمبیاں زندگیاں نصیب فرمائے تے جنہ دے ماں باپ فوت ہو گئے اللہ پاک کروٹ قبر دے اندر جنت دیاں بہاراں نصیب فرمائے وآخر دعوانا الحمدللہ